نبی پاک علیہ السلام ربیع الاول دے مہینے اندر آئے تے اللہ پاک نے نبی پاک علیہ السلام دے آن دا مقصد بیان کرتا۔ پچھلے جمعے اسی اللہ دی توفیق نال اے گلاں کیتیاں سی کہ نبی پاک آئے تے آ کے کیڑے کام کیتے تے معاشرے اندر انقلاب آ گیا۔ آئیے حضرات آج اختصار دے نال میں سادیاں گلاں کرنیاں نے، دو تین انشاءاللہ آپ حدیثاں پڑھنیاں تے قرآن پاک دے 3 کو مقام پڑھ کے تے آپ گل مکا دینی ہے تے گل نہ کسے پاسے لاؤنی ہے انشاءاللہ کہ نبی پاک دے آن دا مقصد کی سی، نبی پاک آئے تے کس واسطے آئے، کی لین دنیا تے آئے، دنیا نو کہندے کی سن، سمجھاندے کی سن۔ اللہ پاک نے سورہ نساء جیدہ ترجمہ اللہ دی توفیق نال 5ویں پارے دا فجر دی نماز تو بعد ساڑی مسجد اندر تسلسل ماشاءاللہ ترجمہ کلاس مسلسل لگ رہی ہے۔ 5واں سپارہ اسی ماشاءاللہ شروع کر دیتا ہے۔ اس سے سپارے دی ایک آیت ہے جیدہ نمبر ہے 4۔ کنے نمبر ہے جی؟ بولیو سارے کنے نمبر ہے؟ اے آیت یاد کرنی ہے۔ آؤ ذرا بلا تمہید اور بلا تاخیر میں قرآن پاک کو اپنی بات کا آغاز کرنا چاہنا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک دا قرآن پڑھو۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ قرآن پاک دی آیت ترجمے اندر اللہ پاک نے نبی پاک دے آن دا مقصد بیان کیتا ہے۔ میرے نبی دے دنیا دے آن دا مقصد کی ہے، نبی پاک دا مکے اندر آن دا مقصد کی ہے۔ اللہ فرماندے نے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ آئے نے جننے بھی رسول آئے نے انہاں دے آن دا مقصد کی ہے۔ حضرت نوح آئے نے، حضرت موسیٰ آئے نے، حضرت عیسیٰ آئے نے، حضرت یعقوب آئے نے، حضرت یوسف آئے نے، حضرت الیاس آئے نے۔ اللہ پاک دے جننے بھی پیغمبر آئے نے، اللہ پاک دے جننے بھی نبی آئے نے، اللہ پاک دے جننے بھی پیارے آئے نے، انہاں ساریاں نے آن کے کی اعلان کیتا ہے تے انہاں دے آن دا مقصد بھی اللہ پاک نے قرآن اندر بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ نبیاں دے آن دا مقصد ہے اللہ کہتے اپنی من مرضی دی زندگی نہیں گزارنے، اپنی مرضی دے دن نہیں گزارنے، اپنی مرضی دی راتاں نہیں گزارنی ہے۔ نبی پاک دے آن دا مقصد کی ہے، سارے نبیاں دے آن دا مقصد کی ہے، اپنی مرضی دیاں تجارتاں نہیں کرنی ہے، اپنی مرضی دے کاروبار نہیں کرنے، اپنی مرضی دیاں نمازاں نہیں پڑھنی ہے، اپنی مرضی دے حج تے عمرے نہیں کرنے، اپنی مرضی دا دین نہیں بنانا ہے۔ اللہ سونے تیرے نبی آئے کس واسطے نے؟ اللہ کہتے نے لیطاع باذن اللہ، لیطاع باذن اللہ۔ نبی پاک اس واسطے آئے نے نبی پاک دی فرما برداری کیتی جائے، نبی پاک دے نقشے قدم پہ چلیا جائے، نبی پاک ورگا اپنا سونا بنایا جائے، نبی پاک جیسا اپنا اٹھنا بنایا جائے، نبی پاک دے طریقے دے مطابق کھانا کھاتا جائے، نبی پاک دے طریقے دے مطابق اپنی نماز ادا کیتی جائے، نبی پاک دے طریقے دے مطابق اپنا عمرہ ادا کیتا جائے، نبی
نبی پاک دی سنت دے مطابق 10 محرم نو گزاریا جائے، 12 ربیع الاول دا دن ہوئے نبی پاک دی اطاعت اندر گزاریا جائے، یعنی کوئی بھی دن، کوئی بھی لمحہ، کوئی بھی کڑی جڑی نبی پاک دی اطاعت تو بغیر نہیں گزارنی، نبی پاک دے طریقے نو نہیں چھڈ کے گزارنی۔ اور اللہ پاک نے تواڈے اور میرے پیر و مرشد دے نام تے ایک سورہ نازل فرمائی ہے، جس سورت کا نام ہے محمد۔ سارے نہیں بولے جناب محمد صلی اللہ علیہ وسلم، وہ دی غالب نے 33 نمبر آئے تھے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ کہتے ہو ایمان والے ہو اور کلمہ پڑھنے والے ہو، اللہ پاک نے کلیاں بھابیاں دی گل نہیں کیتی، اللہ پاک نے کسے بریلوی دی گل، دیوبندی دی گل نہیں، اے تفرقے بازیاں اسی کر لیاں نے، انہاں علماء نے مولویاں نو لوگاں نو دین تو دور کر دیتا ہے۔ آئیے ذرا غور کرنا، جدوں اللہ نے ایمان والیاں دی گل کیتی اے دے اندر سارے ہی آ گئے۔ اللہ کہندے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ او ایمان والو اپنے اعمال ضائع نہ کریا جے، او ایمان والو اپنی نمازاں نہ ضائع کریا جے۔ اللہ اللہ، یعنی قرآن پاک دی اس آیت تو پتہ لگدا ہے کہ نیکیاں جڑیاں کری جائیدیاں نے وہ ضائع بھی ہو جاندیاں نے، حج بھی ضائع ہو جاندے نے، عمرے بھی ضائع ہو جاندے نے، اور بڑیاں نمازاں بھی ضائع ہو جاندیاں نے، اور احد پہاڑ جڑے بڑے صدقے کیتے بھی ضائع ہو جاندے نے۔ اللہ اللہ، اور رفائے عامہ دے بڑے بڑے کام جڑے نے وہ کتے ریاکاریاں کر کے ختم ہو جاندے نے، وہ کتے کبر تے تکبر تے غرور جیسیاں لامتاں اپنے اندر پا کے اے بڑیاں بڑیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے۔ لیکن اللہ پاک دا قرآن اتھے کی اعلان کرتا ہے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ ایمان والو تاڈے نیک عمل نہ ضائع ہو جان۔ اللہ سونیا ساڈے نیک عمل کتنا ضائع ہون گے، الہ العالمین ساڈیاں نمازاں کتنا ضائع ہون گیا ہے، اللہ سونیا وڈے وڈے صدقے کتنا ضائع ہون گے۔ اللہ کہندے نے اطیعوا اللہ واطیعوا الرسول۔ جڑا بندہ اللہ رسول دی گل نہیں منے گا، جڑا بندہ نیکی کرن لگیا اللہ رسول دی فرما برداری نہیں کرے گا، جڑا بندہ نیکی کرن لگیا اللہ دی گل نو سامنے نہیں رکھے گا، جڑا بندہ نبی پاک دی سنت نو سامنے نہیں رکھے گا، اوے خود پہاڑ جڈی وڈی نیکی کرے، اوے زمین تو لے کے آسمان جڈی نیکی کرے، اللہ کہندے انج دیاں نیکیاں مینوں پسند، انج دیاں نیکیاں مینوں چنگیاں نہیں لگدیاں۔ آؤ لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی میں ہن ایک حدیث بیان کرنا چاہنا، تسی کہو کہ لو مولانا نیکیاں کداں ضائع ہوندیاں نے۔ سنو میں صحیح بخاری دی ایک روایت پڑھنا چاہنا ہے، اودے تو پہلے درود پڑھو میرے پیر و مرشد تے امام الانبیاء جناب محمد، نہیں جناب ایویں نہیں، جناب محمد، مسجد گونجنی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی پیاری مومنہ دی ماں اما جی عائشہ حافظہ عابدہ عالمہ بیان کردیاں نے، کہندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا انج کر کے دروازہ کھڑکیا ہے، میں باہر گئی تے نبی پاک دے 3 صحابی آئے نے، اور نوجوانوں اے گلاں بڑیاں یاد کرن والیاں جے، میرے بابیو اے گلاں بڑیاں یاد کرن والیاں جے، ماما بیٹیاں بھی جمعہ پڑھ رہیاں نے، اے چیزاں بڑیاں یاد کرن والیاں نے۔ نبی پاک دا دروازہ کھڑکیا ہے، ماں جی عائشہ نے پوچھا کون ہے جڑا دروازہ کھڑکاندا ہے؟ نبی پاک دے 3 صحابی نے کہن لگے ماں جی اسی ایک مسئلہ پوچھنا ہے۔ جی جی پوچھو، نبی پاک دا کیڑا فرمان پوچھنا چاہندے ہو؟ اما
रब करते हैं। अम्मा जी नबी पाक किन्ना जिक्र करते हैं, अल्लाह पाक की इबादत किन्नी करते हैं। मां जी आयशा कहन लगियां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम किते नफली रोजे भी रखते हैं, किते नबी पाक छड़ भी देते हैं, किते नबी पाक रात की तहज्जुद भी पढ़ते हैं, नबी पाक रात को आराम भी करते हैं, नबी पाक सदके भी करते हैं, नबी पाक सुबह शाम के अज़कार भी पढ़ते हैं। नबी पाक यानी बहुत ही रब रब करते हैं। नबी पाक सुभान अल्लाह इन्हां दे खलोते क़याम करते हैं, सजदे करते हैं, रुकू करते हैं। नबी पाक दे कदम मुबारक जेड़े उन्हां नूं वरम पै जांदा है, सोबश पै जांदी है सुभान अल्लाह। ते सहाबी की कहन लगे यार नबी पाक दी भुल भी कोई नहीं। सुनो लोग नबी पाक दी असीं किन्नी शान बयान करने आ, साडा सारियां दा कीता की है। नबी पाक दी भुल भी कोई नहीं, नबी पाक दी खता भी कोई नहीं, नबी पाक दी गलती भी कोई नहीं, नबी पाक दा माज़अल्लाह गुनाह भी कोई नहीं, फिर भी नबी पाक इन्नी रब रब करते ने। ये तीनों सहाबी की कहन लगे एक आंदे नबी पाक दी जदों भुली कोई नहीं ते नबी पाक इन्नी रब रब करते ने ते असीं गलतियां दे भी पुतले, असीं गुनाहां दे भी पुतले, असीं बड़े बड़े गुनाहगार हां, सानू ते बहुती इबादत करनी चाहिए है। एक कहन लगे मैं सारी उम्र शादी नहीं करांगा, ना बीवी होएगी ना बच्चे होंगे, मैं रब रब ही करी जावांगा। एक कहन लगे मैं 12 महीने 30 दिन रोजे रखी जावांगा। ये जरा गौर करना है इन्हां दियां नीयतां कितनियां प्यारियां हैं। एक कहते मैं सारी रात सोना ही कोई नहीं, मैं तेरी बात ही करी जावांगा। लेकिन बाबियो जरा गौर करना जी मैं गल समझाना चाहना है। इन्हां दी नीयत नूं मेरा दिल करता है मैं सलाम पेश करा, सलाम पेश करा। अगर आज भी कोई नौजवान ऐसी नीयत करे मैं सलाम पेश करना चाहना यार जेड़ा बंदा कहंदा कब्र दी खातिर हशर दी खातिर रब दे सामने खड़े होण तो डरदियां होए मैं शादी नहीं करांगा, बीवी नहीं होएगी, बच्चे नहीं होंगे, रब रब करी जावांगा, मस्जिद अंदर रहांगा, नमाज़ां पढ़ांगा। एक बंदा कहंदा मैं सारा साल सारी रात सोवांगा नहीं, रब रब करी जावांगा। हां हां एक कहंदा जनाब मैं 12 महीने 30 दिन रोजे रखी जावांगा। लेकिन महबूब पैगंबर ने की फरमाया सुनना जरा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे करो ऐ जनाब सवाल पूछ के दे चले गए, अपनी नीयतां बयान करके चले गए। सुभान अल्लाह नबी पाक आए, नबी पाक आए सुभान अल्लाह नबी पाक आए ते नबी पाक नु मां दी आयशा ने बयान कीता है अल्लाह दे पाक पैगंबर जी तुहाडे 3 सहाबी आए ने, उन्हां दियां नीयतां बड़ियां सोहणियां ने। अज मैं किसी नु मना करां तो मेरे वीर काम नेकी दा नहीं ते लागों 2-4 समझांदे ने कारी जी केड़ी गल है दी नीयत बड़ी चंगी है। कारी साहब एदा जोश ते वलवला बड़ा आला है, कारी साहब नु मना न करो नेकी करदा पिया है सुभान अल्लाह। मां जी आयशा कहन लगियां अल्लाह दे पाक पैगंबर जी 3 बंदे आए ने, एक कहंदे शादी नहीं करना, एक कहंदा मैं सारा साल रोजे ही रखी जावांगा, एक कहंदा मेरा तानो सोना नहीं है। नबी पाक ने फरमाया अन्निकाह मिन सुन्नती फमन रागिब अन सुन्नती फलैसा मिन्नी। नबी पाक ने फरमाया ओ लोगों में सोना भी ते तहज्जुद भी पढ़ना है, ओ लोगों में नफली रोजे भी रखना ते छड़ भी देना है। मेरियां बीवियां ने मैं अपनी बीवियां नूं ही वक्त देना है। जेड़ा बंदा मेरी सुन्नत छड़ के इंज रब नूं लभदा है नेकी लभदा है और नेकी करना ते दूर दा काम है, ओदा मोहम्मद नाल ताल्लुक ही कोई नहीं। मेरे प्यारे भाइयों कलियां निष्ठा दा कोई मुल नहीं, कल्ले जज्बियां दा कोई मुल नहीं। इताअत मुस्तफा नबी पाक दी इताअत, नबी पाक दी फरमाबरदारी, नबी पाक दे नक्शे कदम ते अगर साडा छोटा अमल भी होएगा अल्लाह पाक सानू बहुता सवाब अता कर दे। मेरे प्यारे भाइयों कल्ले जज्बियां दा मुल नहीं, कलियां निष्ठां दा मुल। हां नीयत चंगी होनी चाहिए, नीयत सोहनी होनी चाहिए। नमाज पढ़दे हो अगर
دے نال نیکیاں اپنی مرضی نال کری جائے. نبی پاک علیہ السلام فرماتے نے ایسے بندے دا محمد نال تعلق وما ارسلنا من رسول. کیڑی سورت دی ایسی سورت بھول گئی نا تانوں کیا یہ یاد رکھنی بات کیڑی سورت نساء تے آیت نمبر یہ گل یاد کرنی اج. نبی پاک دے آن دا مقصد اللہ نے بیان کیتا ہے. سورہ نساء تے آیت نمبر بولو ذرا سارے آیت نمبر 4 وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ. نبی پاک دے آن دا مقصد کی ہے کلیاں نعتاں نہیں, کلے جلسے نہیں, کلے جلوس نہیں, کلیاں محفلاں نہیں. نبی پاک دے آن دا مقصد کی ہے لیطاع باذن اللہ. نبی پاک دی فرما برداری کیتی جائے, نبی پاک دے نقشے قدم تے چلیا جائے. اوے اللہ دی قسمیں او میرے پنڈ والیو گل سنیو ذرا. دین جڑا یتیم ہو گیا جے دین کداں جیڑا مرضی اٹھدا آوی نیکی ہے, آوی نیکی ہے, آوی ثواب ہے, آوی بڑا اجر ہے کہ نہیں؟ ادھر اللہ اکبر. کوئی یہ ویندہ ہی نہیں کہ نبی پاک نے دین کتنا بیان کیتا, کیڑا خطیب قرآن جو دلائل پیش کرتا, کیڑا خطیب حدیث پڑھتا, پرخ بھی نہیں. اور تو سوشل میڈیا دا دور ہے, ماڑی جی ویڈیو بنائی چال نیٹ تے نہ امی نہ ابا. قرآن کون, قرآن پاک دی آیات کون پڑھتا ہے, نبی پاک دی حدیثاں کون پڑھتا ہے؟ ذرا غور کرنا. اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد. نبی پاک دا جدو نام آئے درود گاج کے پڑھیا کر, شوق نہ پڑھیا کر. جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. ایمان والو اپنے عمل نہ ضائع کریا جے, او نہ ہوئی کروڑاں دیاں نیکیاں کیتیاں ہون اللہ پاک ضائع کر دین. کیوں؟ نبی پاک دی اطاعت اندر نہیں, نبی پاک دی فرما برداری اندر نہیں. چلو میں تانوں مدینے لے جانا چاہنا ہے, اللہ تانوں بھی لے جے تے مینوں بھی لے جے تے بار بار لے جے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مسجد نبوی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی ہے. غور کرنا ذرا, اب بہت اہم گل ہے کتھے عمل مسجد نبوی اندر ہے. عمل کرنے والے کون نے؟ صحابی رسول نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے, ایک صحابی آئے تے آن کے نہ نماز پڑھی ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی. نبی پاک علیہ السلام نے فرمایا او میرے پیارے صحابی واپس جا کے نماز دوبارہ پڑھ. تو نماز کوئی نہیں پڑھی. علماء میرے خطبے اندر موجود نے. لام جدوں فعل مضارع تے داخل ہوندا ہے ماضی منفی دا فائدہ دیندا ہے. دا کی مطلب ہے؟ ایدا اے مطلب نہیں کہ تسی نماز جڑی پڑھی ہے تانوں پنجیاں دا ثواب ملنا سی ہن 20 دا ملے گا. جتھے تانوں 20 دا ثواب ملنا سی 15 نمازاں دا ثواب ملے گا. ہن تانوں 18 دا ثواب ملے گا. ہن تانوں جناب 5 تے 10 دا ثواب ملے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی. جا کے نماز دوبارہ کر. تو نماز کوئی نہیں پڑھی. صحابی رسول نے پھر نماز پڑھی ہے. نبی پاک نے پھر فرمایا ارجع فصلی فانک لم تصلی. جا واپس لوٹ جا کے نماز پڑھ. تو نماز کوئی نہیں پڑھی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے پھر اٹھے پھر نماز پڑھی ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی. او میرے پیارے صحابی جا کے نماز دوبارہ پڑھ. تو نماز کوئی نہیں پڑھی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی میں تہاڈی
دی عظمت تو قربان جاواں، میں اپنی جوانی قربان کر دیواں، میں اپنا والدین قربان کر دیواں۔ کتنا پیارا انہاں دا انداز ہے، کہن لگے اللہ دے پاک پیغمبر جی اگر میری نماز چنگی نہیں، میری نماز اندر غلطی ہے، لاگے بہ گئے اللہ دے پاک پیغمبر مینوں نماز دا طریقہ ہی دس دو، اللہ دے پاک پیغمبر مینوں نماز دا طریقہ سمجھا دو۔ اج دے نوجواناں نوں، اج دے لوگاں نوں نماز تو بعد دے اذکار نہیں ہوندے، مینوں معاف کریا جے، ہاتھ بن کے میں تہاڈے کولوں یہ گل کرنا چاہنا ہے، اج سانوں نماز تو بعد دے اذکار نہیں ہوندے، اور سبحان اللہ ساڈی سدھی نہیں، آیت الکرسی ساڈی سدھی نہیں، دعا تو بعد پہلی جڑی دعا ہے اللہم انت السلام، اے دعا ساڈی سدھی نہیں۔ غور کرنا ذرا تے دین دیاں سی وڈیاں وڈیاں گلاں کرنے ہیں، نبی پاک دے صحابی لاگے بیٹھ گئے، کہندے اللہ دے پاک پیغمبر جی اگر میری نماز سدھی نہیں، اگر میری نماز دا طریقہ ٹھیک نہیں تے اللہ دے پاک پیغمبر مینوں نماز سکھا دو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اور یعنی اس صحابی نے رکوع بھی کیتا ہے، سجدہ بھی کیتا ہے، نبی پاک نے صحابی نے تشہد بھی کیتا ہے، پر او دا رکوع غور کرنا ذرا، او دا رکوع، او دا سجدہ، او دا قیام، او صحابی دا رکوع، او صحابی دا سجدہ، او صحابی دا قیام، او دا نبی پاک دی سنت دے مطابق نہیں۔ نبی پاک نے فرمایا کہ مسجد نبوی اندر عمل کیتا جائے، کرنے والا صحابی کیوں نہ کرے، اگر دا طریقہ نبی پاک دی سنت دے مطابق نہیں تے انج دا عمل رب نو قبول نہیں، انج دا عمل رب نو قبول نہیں۔ اللہ آؤ ذرا اللہ پاک دا قرآن کی اعلان کرتا ہے، اللہ فرماندے نے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ نبی پاک دے آن دا مقصد کی ہے، نبی پاک دی فرما برداری کی جائے، اپنی زندگی سدھی کی جائے۔ نبی پاک دے آن دا مقصد ہے نہیں آوارگی دی زندگی، من مرضی دی زندگی اور یاراں دوستاں نال اپنی زندگی برباد کر دئیے۔ نبی پاک دے آن دا اس بندے نے تے کوئی مل نہیں پایا جن نے جناب 20 سالاں اندر 30 سالاں اندر جناب نماز نہیں سیکھی، اور جنہیں جناب آیت الکرسی نہیں یاد کیتی، اور جنہیں سورہ بقرہ دیا آخری دو آیتاں نہیں یاد کیتیاں، اور جنہیں نماز اپنی سدھی نہیں کیتی، اور جنہیں جناب غسل دا طریقہ نہیں سیکھیا، انہوں نبی پاک دے آن دی کا دی خوشی ہے۔ نبی پاک دے آن دی خوشی تے اے ونا اسی جناب اپنی نماز ٹھیک کر لئیے، اپنا قیام ٹھیک کر لئیے، اپنا رکوع ٹھیک کر لئیے، جناب اپنی راتاں ٹھیک کر لئیے، اپنی تنہائی نو پاک کر لئیے۔ آج دے نوجوان نے والدین کو دھوکا دے کے جناب رضائی ہوں دے لے کے دنیا دا گند ویکھ دے نے، اور دنیا دیا فلماں ویکھ دے نے، اور نوجوانوں ماواں روندیاں نے، اور نوجوانوں باپ روندے نے، ایسا دی گل کوئی نہیں مانتے۔ تے نبی پاک دے آن دیاں تینوں کادیاں خوشیاں نے، نبی پاک دے آن دی تے انہوں خوشی ہے نا، جدی نماز ٹھیک ہے، جدی زکات ٹھیک ہے، جدی نیت ٹھیک ہے، جدیاں تنہائیاں پاک نے۔ اور سن لو یارو، نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دے دن اللہ دا بندہ آئے گا، اودیاں وڈیاں وڈیاں نیکیاں ہون گیاں، وہ خود پہاڑ جڑیاں نیکیاں لے کے آئے گا، لیکن جدو اللہ تکڑی اندر رکھن گے انہاں دا وزن ہی نہیں ہوتا۔ کیوں وزن کیوں نہیں؟ نیکی تے بہت پہاڑ جڑی پہاڑ کیوں نہیں؟ اس بندے نے اپنی تنہائی اندر امی نہیں ویندی، ابو نہیں ویندے، قاری نہیں ویندا، امام نہیں ویندا، خطیب نہیں ویندا، بیٹی ہوئے بیٹا ہوئے نوجوان ہوئے بزرگ ہوئے کوئی نہیں ویندا، تے اس تنہائی اندر جڑا گناہ کردا ہے اللہ اودیاں بہت پہاڑ جڑیاں نیکیاں نوں ضائع کر دے۔ میرے پیارے بھائیو نوجوانوں، نبی پاک دے آن دا مقصد بے روی نہیں، آوارگی نہیں، اپنی زندگی نبی پاک دی اطاعت اندر۔ کنیاں دی سمے بیان کر چکے ہیں، کنیاں دی کنیاں دو،
پہلے صحابیاں دیاں نیتاں بڑیاں سونیاں، لیکن نبی پاک نے فرمایا جدی نیت نبی پاک دی اطاعت اندر نہیں او دی نیکی قبول. تے نبی پاک دے صحابی نے نماز پڑھی، نبی پاک نے فرمایا تو فٹافٹ رکوع، فٹافٹ قیام، فٹافٹ تشہد، نبی پاک دی اطاعت اندر نہیں تے اللہ پاک نو انج دی نماز بھی پسند ہے. لو جی اگلی گل کریے، درود پڑھنا پیر و مرشد تے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. یہ بھی روایت جڑی صحیح البخاری اندر ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام عید دی نماز پڑھن جا رہے نے. نبی پاک علیہ السلام نے ویکھیا ایک صحابی نے، انہاں نے جناب عید دی نماز پڑھن تو پہلے ہی قربانی، میں نہ پڑھیا حدیث وچ انہوں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عید پڑھن تو پہلے قربانی کر دیتی. انہوں نے نبی پاک نے پوچھا اے کی کیتا ہے؟ انہاں دی نیت بڑی سونی، کہن لگے اللہ دے پاک پیغمبر جی میرا دل کردا ہے میرے ہمسائے جڑے نے وہ بھوکے نے، وہ کئیاں دنوں تو نہ کھانا نہیں کھادا، اللہ دے پاک پیغمبر جی میرا دل کردا ہے میں یہ قربانی کراں، فٹافٹ انہاں دے گھر گوشت بھیجاں، ہانڈی پکان گے، روٹی کھان گے، وہ مینوں دعاواں دین گے سبحان اللہ، اور میں کہنا یار انہاں دا شاید جذبہ ہوئے گا. نبی پاک دی سب تو پہلے دعوت میں کراں گا، نبی پاک نو روٹی میں کھواواں گا. نبی پاک علیہ السلام نے کی فرمایا ہے دیکھنا یارو پلو پلاٹاں والے ذرا غور کرنا. نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ نیت جتنی بھی چنگی ہوئے، نیت نبی پاک دی اطاعت اندر نہیں تے اللہ پاک عمل قبول نہیں کرتے. نبی پاک علیہ السلام نے فرمایا تو نبی پاک تو پہلو ہی قربانی کر دیتی ہے، نبی پاک دے طریقے تو پہلو ہی قربانی کر دیتی ہے. نبی پاک نے فرمایا سی، نبی پاک دا طریقہ کار کی سی، نبی پاک عید دی نماز پڑھ کے پھر بولو کہ نہیں تے گل یاد نہیں کرتے سمجھ نہیں. نبی پاک عید پڑھ کے تے پھر کی کرتے سی؟ قربانی کرتے سی. انہاں عید دی نماز پڑھی نہیں تے قربانی کرتی. تے نیت کتنی سونی کہ محلے چ سب تو پہلو گوشت کون بچاؤں گا؟ میں بچاؤں گا، میں ماڑیاں نو، مسکیناں نو، یتیماں نو میں گوشت دواں گا. نبی پاک نے فرمایا نیت جنی بھی چنگی نبی پاک دا طریقہ نہیں تے رب نو قربانی پسند. اینی گل دی سانو کتے سمجھ آ جائے نا، اینی گل دی کہ جے نبی پاک دا طریقہ نہیں، جننے مرضی پیسے لا لیے، جنی مرضی بھج دوڑ کر لی. مسجد جڑی بنی ہے یہ تے تقریباً کوئی 50 تو 55 لاکھ روپیہ لگ گیا جگہ سمیت. اگر اے مسجد وچ نیت جس بندے نے لکھاں روپیہ لگایا ہوئے، او دی نیت شہرت بازی ہوئے، بلے بلے ہوئے تے او دے لکھاں لاؤن دا فائدہ. جی روپیہ دیتا ہوئے تے چپ کر کے دیتا ہے بھی اللہ سونیا ایتھے نماز پڑھی جائے گی، بچے دین پڑھیں گے، لوگاں دی میری ہدایت دا سبب بن جائے گا تے رسول اللہ کی ایک حدیث کے مطابق 1 روپیہ کئی لکھاں تے غالب آ جائے. تو میرے پیارے بھائیو کلیاں نیتاں کلے جذبیاں دا مول کوئی نہیں، مول کیدا ہے اطاعت مصطفیٰ دا. وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ. قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم
قوم ایمان والے اپنے عمل نہ ضائع کرو ایمان والے اپنی نیکیاں نہ ضائع کرو کی مانا کی مطلب ہے جڑا بندہ رب رسول دا طریقہ چھڈ کے اپنی مرضی دیاں نیکیاں کردا ہے اپنی مرضی دے ثواب بناوندا ہے اللہ پاک دے عمل ضائع کر دیندے نے اللہ پاک دی نیکیاں ضائع کر دیندے نے لو جی میں ایک اور بڑی پیاری حدیث سنا لگا درود گج کے پڑھو پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے اینا جناب سفر اندر روزہ رکھیا ہے سفر اندر روزہ رکھیا ہے اینا کیا کوئی گل نہیں جناب آج دے دور دے مطابق اے سی والی گڈی ہے روزہ رکھنا کیڑا مشکل ہے اینا نے جناب اے سی اینا نے جناب روزہ رکھیا گرمی بڑی ہے سبحان اللہ اینا دے اوتے جناب اینا دی اولاد نے انج کر کے چھتریاں رکھیاں نے آپ کے باپ جڑا مصیبت اندر پیا ہے انہیں جناب اپنی اولاد نوں بھی مصیبت اندر پایا ہے اللہ اللہ نبی پاک نے دیکھیا یہ کی کردا ہے یہ میں منع کیتا ہے کہ کوئی بندہ صبر اندر روزہ نہ رکھے کوئی گل نہیں اگر فرضی روزے نے کہ وہ دن اندر رکھ لے انہیں جناب نفلی روزہ رکھیا ہے آپ بھی پریشان ہیں تے اولاد بھی پریشان ہے معاف کریا جے بابے اور نوجوان آج کئی باپ جڑے نے وہ نماز دی وجہ تو آپ بھی پریشان نے انہاں دے بچے بھی پریشان نے آج تلاوت قرآن پاک دی وجہ تو آپ بھی پریشان نے تو نبی اولاداں بھی پریشان نے سب تو مین گل اے جڑا باپ آپ تلاوت کرے گا اپنے بچیاں نوں بھی قرآن پاک تے لگائے گا جڑا باپ جڑا جدوں آپ مسجد اندر جائے گا اپنی اولاد نوں بھی مسجد اندر لے کے آئے گا اللہ اللہ یہ صحابی رسول نے انہاں نے جناب صبر اندر روزہ رکھیا انہاں تے جناب انہاں دے بچیاں نے چھتریاں کیتیاں نے انہاں دے سر تے پانی پاندے گرمی دی وجہ تو نبی پاک نے فرمایا لیسل بروا کی کر دے جے اور کی تماشا لگایا جے گرمی ہے تے روزہ رکھیا وہ تو صبر ہے تے روزہ رکھیا آپ بھی پریشان ہیں تے اپنی اولاد نوں بھی پریشان کیتا ہے سبحان اللہ یار نبی پاک کتنی عظمت والے کتنا پیارا دین لے کے آئے نبی پاک علیہ السلام آپ نے فرمایا وہ کوئی بیٹا جڑا باپ نوں پریشان نہ کرے تے کوئی باپ بیٹے نوں بھی پریشان نہ کرے سبحان اللہ غور کرنا ذرا نبی پاک نے فرمایا میں کیا سی روزہ سفر اندر نہیں رکھنا ہونے سفر اندر نبلی روزے رکھدا ہے لیسل برو نبی پاک نے فرمایا انج دی بھوک کٹ لے انج دی پیاس کٹ لے انج دی جناب گرمی برداشت کر لے انج دے بندے نوں ثواب ملنا نیکی ملنی سارے نہیں بولے نیکی ملنی ادھر والے بولتے نہیں نیکی ملنی نہیں نیکی ملنی اللہ پاک دا قرآن کہتا ہے وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ نبی پاک دے آن دا مقصد کی ہے اپنی من مرضی چلنی اپنی گل دین دے مقابلے اندر کسے قاری دی گل کسے خطیب دی گل کسے امام دی گل کسے مولوی دی گل دین دے دین دے جناب معاملے اندر دین دے مقابلے دے اندر کسے دی گل نہیں چلنی کوئی بندہ کہ کوئی خطیب کہے اے جناب نیکی ہے تانوں کی چاہیے تسی جناب کو قاری صاحب اسی منن واسطے تیار ہاں پر دلیل کے جو چاہیے بولے نہیں سارے دلیل قرآن پاک جو چاہیے ہے نبی پاک دی حدیث جو چاہیے ہے اچھا ایک گل آپ حل کریے بھلا میں ممبر تے چڑھ کے اپنے کولوں کہدا جیڑا مسجد محمدی اندر نماز پڑھے گا انہوں پنجیاں دا نہیں 50 دا ثواب ملے گا مان لو گے سارے بولو مان لو گے باہر والے بولو منو گے کیوں نہیں منو گے کہ قاری صاحب تاڑے کول قرآن جو حدیث جو پڑھی دلیل لیا قرآن پاک جو دلیل دے حدیث
شریف چوں یہ اسی مان لانگے، ورنہ کاری تو انج دیاں 50 گلاں کری جا اسی منن واسطے تیار یارے گل اپنے اندر پیدا کر لو۔ اللہ دی قسم جدوں اے چیز ساڈے اندر پیدا ہو گئے کہ میں جمعہ پڑھا کے مگنوں اترا، تسی پہلے سوال کرو قاری صاحب اے گل جڑی تسی کیتی ہے اے قرآن چو پیش کرو، حدیث چو پیش کرو، اپنی مرضی نال گل نہیں ہوئے گی۔ اللہ دی قسم اے قرآن جے کوئی مولوی اپنی زبان چو اپنی مرضی نال پھر گل کرے گا تے جدوں ہویا ایداں بھی منڈے دا بیاہ رکھیا تے سوٹ پنڈوں نہیں لینے، کتھوں لینے؟ شہروں لینے جناب۔ پنڈ دا کپڑا چنگا نہیں، بچی دی شادی رکھی ہے، پنڈ دے سوٹ چنگے نہیں، پنڈ دے بوٹ چنگے نہیں، جناب کھان دی گل آ جائے پنڈ دے شوار میں چنگے نہیں، پنڈ دے برگر چنگے نہیں، اسی برگر بھی جناب بازاروں دوروں لے کے جانے ہیں، کیوں مہمان خاص آئے نے اوتھوں چنگی چیز لے کے آئیے جناب۔ جُتی جڑی ہے وہ پنڈ دی دکان کو نہیں لینی، کیوں؟ اے جناب جُتیاں ہلکیاں ہوندیاں نے، اسی ایک جوتا لین واسطے چیف تے جانے ہیں، باٹا تے جانے ہیں، ہیس پپی تے جانے ہیں، بڑیاں بڑیاں دکاناں تے جانے ہیں، سوٹ خریدن واسطے بہانے بازار اندر جانے ہیں، فن سمجھیاں جناب اسی ورائٹیاں ویکھ کے کپڑا لے کے آنے ہیں، لیکن دین جڑا اسی یتیم کر دیتا ہے، جیڑا آوے مرضی نہ سناوے اسی کسے نو پوچھن واسطے تیار۔ وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ۔ او میرے پیارے بھائیو، اج دا درد دل جے، اج دی تکلیف دے بات جے، اپنی مرضی نال کوئی نیکی نہیں کرنی، اپنی مرضی نال دین اندر اضافہ نہیں کرنا، جڑا اللہ نے گل دسی ہے او دے تے عمل کرنا، جڑا نبی پاک نے حدیث بیان کیتی ہے او دے تے عمل کرنا۔ جویں میں 4 حدیثاں بیان کر چکیا ہے، نبی پاک علیہ السلام نے 3 نصیحتیں ہے، جذبہ بڑا اللہ، نسبت بڑیاں اللہ، شوق بڑا جناب عبادت دا، پر نبی پاک نے فرمایا اے میرا طریقہ نہیں، جڑا میرا طریقہ نہیں اللہ تعالیٰ عمل پسند نہیں کرتے۔ دوسرے نمبر تے میں حدیث بیان کر چکیا ہے، نبی پاک نے صحابی نو کہا جدوں تم میری ورگی نماز نہیں پڑھے گا، میرا طریقہ نہیں بنائے گا، اللہ پاک کو نماز نہیں قبول کریں گے۔ تیسری گل نبی پاک علیہ السلام نے فرمایا قربانی بہت بڑا عمل ہے، اللہ دی راہ اندر جانور ذبح کرنا بہت بڑا عمل ہے۔ اللہ کہندے نبی پاک نے فرمایا جڑا بندہ نبی پاک دا طریقہ چھڈ دے گا وہ جانور کیوں نہ ذبح کرے، اللہ پاک پسند نہیں کریں گے۔ جڑا بندہ رب دی راہ اندر بھوکا رہے پیاسا رہے پر نبی پاک دا طریقہ نہ ہوئے، اللہ پاک نو انج دیاں بھوکاں چنگیاں لگدیاں، انج دیاں پیاساں اللہ چنگیاں لگدیاں۔ انج دا بھوکا پیاسا رہنا رب نو چنگا نہیں لگدا ہے، انج دا رب نو چنگا کوئی نہیں لگدا ہے۔ آؤ جی میں ایک حدیث سناواں تے گل مکائیے۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ادھر غور کرو ذرا، نبی پاک علیہ السلام نے فرمایا اے جڑی حدیث میں پڑھن لگا مشکات اندر بھی ہے، یعنی جڑے بچے مدرسے اندر پڑھتے ہیں انہاں نوں دوسرے نمبر تے جڑی حدیث دی کتاب لگدی ہے مشکات المصابیح دے اندر بھی یہ حدیث ہے، اور صحیح البخاری اندر بھی حدیث ہے۔ سبحان اللہ، نبی پاک علیہ السلام نے فرمایا کل امتی یدخلون الجنۃ الا من ابا، قیل لمن ابا یا رسول اللہ، نبی پاک نے فرمایا میری ساری امتی جنت اندر جائے گی۔ اللہ سانو سارے نو جنت دا مہمان بنا دے۔ نبی پاک نے ایتھے کوئی نہیں جے کیا کلے وہابی جان گے، کلے سنی جان گے، کلے دیوبندی، اے تے گلاں ایویں ترجمے بنا لے، غور کرنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نہ کوئی بھی ہوئے نام کوئی بھی ہوئے سارے جنت تہاڈا دل ہی نہیں لگتا کردا بولے سارے جنت انشاءاللہ اپاں سارے ہی اسی انشاءاللہ سارے ہی جاواں گے انشاءاللہ۔ اللہ سونیا جویں سانو
अब बस्ती च इकट्ठियां कीता ही अल्लाह सोने तेरी रहमत ते बड़ी वड्डी आ, सानू सारियां नू इंजी जन्नत भी इकट्ठियां कर। अल्लाह सोने एक होर दुआ कर ली, अल्लाह सानू बैतुल्ला भी इंजी इकट्ठियां कर दे, अल्लाह सानू मस्जिद नबी च भी इंजी इकट्ठियां कर दे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम, सुभान अल्लाह, जरा गौर करना है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सारी उम्मत जन्नत विच जाएगी। नबी पाक ने फरमाया पर ओ बंदा नबी पाक ने फरमाया ओ बंदा जन्नत कोई नहीं जे जाना। नबी पाक ने पूछा अल्लाह दे नबी ओ बाग होणगे, सुभान अल्लाह, थल्लों दी दरिया ते नहरां चलदियां होणगियां, अल्लाह अल्लाह रंगीनियां होणगियां, सुकून होएगा और बादशाहां दी जिंदगी नालों सोहनी जिंदगी होएगी। अल्लाह दे नबी केदा दिल करदा जन्नत अंदर ना जावा। नबी पाक ने फरमाया मेरी उम्मत दे कुछ बंदे ऐसे ने कलमा पढ़दे ने, गौर करना, कलमा पढ़दे ने, नमाज़ां पढ़दे ने, ज़कातां देंदे ने, नेकियां करदे ने, बड़ियां बड़ियां वड्डियां नेकियां करदे ने, पर उन्हां जन्नत विच जाना कोई नहीं जे जाना ते उन्हां दा दिल ही नहीं करदा जन्नत विच जाण नूं। अल्लाह दे पाक पैगंबर केड़े बंदे ने उन्हां दी कोई निशानी बयान कर दो। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया वो मन आसानी फकद आबा। नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा मुहम्मद दी नाफरमानी करदा है, हाय हाय, नबी पाक ने फरमाया जेड़ा मेरी अतात करेगा, जेड़ा मेरी गल मनेगा, पंजाबी विच अतात दा जरा मान है। अब देखो जरा जिथे नबी पाक जिवें नबी पाक टुरदे उंज टुरदा है, जिवें नबी पाक खांदे उंज। देखो नबी पाक दाएं हाथ नाल ते जनाब उम्मती जेड़े ओ पानी मैचां च जेड़े मेरे भाई आए तुसी ना गुस्सा करियो मैं ताड़ी जेड़े करदे आ नबी पाक दाएं हाथ नाल पानी पींदे ते अज दे नौजवान किहदे नाल बोलियो जरा, मैं तो नहीं कह रहा तुसी कह रहे, नौजवान किहदे नाल सोहने लगदे मैचां च। अल्लाह अल्लाह, नबी पाक सोहने इंज लगदे सी कि पानी दाएं हाथ नाल पींदे ते मेरे नबी दे जेड़े उम्मती ने ओ जेड़ी यूथ फोरस है नौजवानां दी जेड़ी जमात है ये इंज बाएं नाल पींदे ते फिर सोहने लगदे ने। अल्लाह माफ करे। नबी पाक ने फरमाया जेड़ा मेरे वर्गा खांदा है, मेरे वर्गा पींदा है, मेरे वर्गा लिबास पहनदा है, मेरे वर्गे दिन गुजारदा है, मेरे वर्गियां रातां गुजारदा है, नबी पाक जैसी शादी करदा है, नबी पाक जैसा निकाह करदा है, अपने मामलात नबी पाक वर्गे करदा है, तजारत नबी पाक वर्गी करदा है, सूदी कारोबार नहीं करदा है। यारो नौजवानों बाबियों माफ करया जे किंज मैं मन्ना के नौजवानां नूं किंज मैं मन्ना के लोगां नूं अज नबी पाक दे आण दी खुशी है। जनाब सूद भी आम है, जनाब ज़ना भी आम है और नजरां भी आम आवारा हो गई ने। बेटियां दा कोई ख्याल नहीं, बेटियां बहनां दी इज्जत दा कोई ख्याल नहीं, नजरां साडियां आवारा ने। हाँ तजारत साडी आवारा है, कारोबार साडा आवारा है, जनाब साडे नौजवान आवारा ने। वल्ला मिंबर ते खड़े यार बड़े दुख नाल गल कहन लगा साडे नौजवानां नूं कुराने पाक नहीं जे आउंदा यार, कुराने पाक दे ते 30 पारे ने। अज दे नौजवानां नूं ए जनाब नमाज तो बाद वालियां दुआवां नहीं आंदियां और जनाब नमाज दा तर्जमा नहीं आंदा। मैं किंज मन्ना कि सानू नबी पाक दे आन दी बड़ी खुशी है, नबी पाक दे आन दी मैनू भी तां खुशी है, तुहानू भी सारियां नूं तां खुशी है कि साडा दीन सीधा हो जाए, साडा इस्लाम सीधा हो जाए। सुभान अल्लाह। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा मेरी गल मनेगा वो जन्नत जाएगा ते जेड़ा मेरी नाफरमानी करेगा वो भावें अहले हदीस क्यों ना होए, भाभी क्यों ना होए। यार नाम रखण दी गल वा, नाम रख लिया तो जिधर मर्जी तुरे फिरो, ना रख लिया ते जनाब जेड़ी मर्जी वारगी करते रहो। मैं अहले हदीस हां, मैं कारी हां ते हुण मैं जो मर्जी करता रहां ना ते अल्लाह जन्नत दे देगा। ना ना ए गल्लां नहीं जे होणियां। ओए मुल इमाम दा पैना जे, नाम जेड़ा मर्जी रख ला, जमात जेड़ी मर्जी फड़ ला, जेदे अमाल नबी पाक दी अतात ते अल्लाह दी कसम नबी पाक दी हदीस कहंदे ने अल्लाह पाक उन्हें जन्नत दा मेहमान बना।
وما ارسلنا من رسول، قرآن پاک دی آیت کا ترجمہ یاد کر لو، وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ، اللہ دے جننے بھی نبی آئے، نوح آئے، ابراہیم آئے، اسماعیل آئے، موسیٰ آئے، عیسیٰ آئے، یعقوب آئے، الیاس آئے، یوسف آئے، جننے بھی نبی آئے، اللہ کہتے لیطاع باذن اللہ، اللہ پاک نے سارے تائیں بھیجے نے، اور ساری کائنات دے آخری سردار، نبیاں دے سردار، ولیاں دے سردار، پاک بازاں دے سردار، ساری انسانیت ہوتے اللہ پاک تو تھلے جناب محمد سارے آئے تے اس واسطے ہی آئے لیطاع باذن اللہ کہ اللہ پاک دے حکم نال انہاں دی فرما برداری کیتی جائے۔ اللہ پاک سانو نبی پاک دی ایک ایک سنت نو اپنے گلے دی مالا بنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔